عرض کیتا کہ فقیر ہاں، فقیر ہاں، میں ازلی فقیر ہاں، ہجر دیاں پیڑاں وچ ہویا لیرو لیر ہاں، قیدیاں دو اکھیاں دا زلف دا اسیر ہاں، ازلاں توں لوہے اتے لکھی تحریر ہاں، قافلہ جو عشق دا اے اوہدا میں امیر ہاں، لکھی ہوئی جو پتھراں تے سنویں لکیر ہاں، عشق لمے پینڈیاں دا ازلاں توں راہی ہاں۔ عشق لمے پینڈیاں دا ازلاں توں راہی ہاں، کوڑیاں تھی جنگ سچا ویر سپاہی ہاں۔ مستاں دا سنگی، مست فقراں دا بال ہاں۔ مستاں دا سنگی، مست فقراں دا بال ہاں، یار ان لبھوے دی رہندا وچ بھال ہاں، گلی بھاویں سخیاں دی فقر بے سوال ہاں۔ سوچاں نیں نویکلیاں وکھرا خیال ہاں، ڈھول وجے پریت والا کھیڈ رہیا حال ہاں، عاشقاں دے وچ آپ اپنی مثال ہاں، کاملاں فقیراں دا میں ازلاں توں مانی ہاں۔ او کاملاں فقیراں دا میں ازلاں توں مانی ہاں، نویں درباراں آستانیاں دا بانی ہاں۔ نویں درباراں آستانیاں دا بانی ہاں، یاریاں نبھائیاں سدا یاراں دا میں یار ہاں۔ کاغذے دی بیڑی بہہ کے روز جاندا پار ہاں۔ شاعری چ ڈبا رہندا گجھا فنکار ہاں۔ جھوٹیاں منافقاں توں رہندا آوازار ہاں۔ اچے سوجھواناں وچ ہوندا شمار ہاں، اچے سوجھواناں وچ ہوندا شمار ہاں۔ بالکا بخاریاں دا صاحب مزار ہاں۔ مست مست، مستیاں چ مست رہ کے زندگی گزاری اے، چڑھ کے ہوا دے گھوڑے کیتی میں سواری اے۔ تھانیداری موڈھے لا فقیری اساں کیتی اے۔ عرض کیتا ہے کہ تھانیداری موڈھے لا فقیری اساں کیتی اے، لوک سیوا وچ ہی حیاتی ساری بیتی اے۔ نشہ نہیں لتھا میں وحدتاں دی پیتی اے، لوں لوں چ عشق بولے جیبھ اساں سیتی اے۔ پاکاں سنگ نسبتاں نیں دور ہوئی پلیتی اے۔ کاملاں دے لگ پچھے دھروں ویر نیتی اے۔ سکھے ساڈے کولوں کوئی لا کے نبھانیاں۔ او سکھے ساڈے کولوں کوئی لا کے نبھانیاں۔ دتی سانوں گڑھتی اے ویر پنجاں پانیاں۔ دتی سانوں گڑھتی اے ویر پنجاں پانیاں۔ عرض کیتا ہے کہ امبروں پریرے کوئی اڈدا خیال۔ امبروں پریرے کوئی اڈدا خیال آں، چڑھتلاں عروجاں وچ، چڑھتلاں عروجاں وچ لکیا زوال آں، حال کال پہن کے میں ہویا صاحب حال آں۔ حال کال پہن کے میں ہویا صاحب حال آں، پھرنا جہان سارا رہندا کڑیال آں، لوکی بابا آکھدے نیں فقراں دا بال۔ لوکی بابا آکھدے نیں فقراں دا بال آں، نور والی ندی نہا کے ہویا میں نہال آں، ساوی پری، لال پری، بھاویں نیلی پری۔ او ساوی پری، لال پری، بھاویں نیلی پری اے، رنگلیاں جاماں چوں پیالی اکو ای بھری اے۔ مویا نہیں جو کسے کولوں نفس دا شکاری آں۔ مویا نہیں جو کسے کولوں نفس دا شکاری آں، عشق دا میدان لگا آخری کھڈاری آں۔ عشق دا میدان لگا آخری کھڈاری آں، اکھراں دے ڈمبرو وجاوندا مداری آں، رب دی زمین اتے حسن دا پجاری آں، شکریاں نوازشاں نیں یاراں دا آبھاری آں۔ کم نیں محبتاں دے کم اتے جاری آں۔ پیار دا پیغام پہنچے 8 ارب لوکاں نوں۔ پیار دا پیغام پہنچے 8 ارب لوکاں نوں۔ او عشق کدوں جاندا اے نوکاں ٹوکاں روکاں نوں۔ عشق کدوں جاندا اے نوکاں ٹوکاں روکاں نوں۔ عرض کیتا ہے کہ 8 ارب لوکاں تائیں جاندی میری آواز اے۔ 8 ارب لوکاں تائیں جاندی میری آواز اے، جتھے جتھے دنیا اے فقراں دا راج اے۔ دید سر منگدی اے عشق دا رواج اے۔ دید سر منگدی اے عشق دا رواج اے۔ ویری سچے پیار دا ایہہ ظالم سماج اے۔ دولت فقیری والی فقراں دا تاج اے، جنہاں کول دنیا دے دکھاں دا علاج اے۔ ولیاں فقیراں سنگ سنگتاں نبھائیاں نیں۔ ولیاں فقیراں سنگ سنگتاں نبھائیاں نیں، عشق دے چراغ بلے ہوئیاں روشنائیاں نیں۔ سنے مخلوق ساری فقر جدوں بولدا۔ عرض کیتا ہے کہ سنے مخلوق ساری فخر جدوں بولدا، عشق کائنات والے بھیت گجھے کھولدا، لبھ جاندا رب اوہنوں اندروں جو ٹولدا، لبھ جاندا رب اوہنوں اندروں جو ٹولدا، رنگ اوہنوں چڑھدا اے مہندی جیہڑا گھولدا، رنگ اوہنوں چڑھدا اے مہندی جیہڑا گھولدا۔ رب کدی بندیاں دے عیب نہیں پھرولدا، پورا بندہ تکڑی نوں پھڑ پورا تولدا، پوریاں دے نال پوری سنگت نبھائی اے۔ او پوریاں دے نال پوری سنگت نبھائی اے، حق دی گواہی دیندی ویر جی خدائی اے۔ عرض کیتا ہے، طبع میری وکھری، سبھا میرا وکھرا۔ عرض کیتا ہے کہ طبع میری وکھری، سبھا میرا وکھرا، ادب وچ لہجہ اے جدا میرا وکھرا، لیکھ لیکھ چھڈیا خدا میرا وکھرا، کر دتا کھوٹیوں کھرا میرا وکھرا، جام دتا ساقی نے کلھا میرا وکھرا، کرا میخانے چ پیا میرا وکھرا۔ چپ وٹ کسے نے کلام سانوں کیتا اے، جگ دیاں رنداں نے سلام سانوں کیتا اے۔ جام اتے جام چلے ساقی مہربان اے، رنداں نمانیاں تے کردا جو دان اے، میخانے ونڈدا جو گجھڑا گیان اے، پی کے ڈگن والیاں دا کردا دھیان اے۔ پیوے جنی چاہوے کوئی ساقی دا اعلان اے، پیوے جنی چاہوے کوئی ساقی دا اعلان اے، میکدے نہ وڑے بدذوق جو نادان اے۔ جام سانوں ڈوبیا تے جام سانوں تاریا، جام سانوں ڈوبیا تے جام سانوں تاریا، جام شام ویر کتھے، شام سانوں ماریا۔ موضوع میرے وکھرے، بیان میرا وکھرا، موضوع میرے وکھرے، بیان میرا وکھرا، وکھ میری دنیا جہان میرا وکھرا، فقراں دے وچ نشان میرا وکھرا، سوچ نویکلی گیان میرا وکھرا، پین میرا وکھرا، پیان میرا وکھرا، نال میخانے دے مکان میرا وکھرا، ستاں آسماناں تے اڈان میری وکھری، فقراں فقیراں چ سیان میری وکھری۔ عرض کیتا ہے کہ ہانیاں دے نالوں ذرا وکھ نیں اڈاریاں، ہانیاں دے نالوں ذرا وکھ نیں اڈاریاں، لاہ کے وگائیاں پراں پنڈاں بھتوں بھاریاں۔ رنگ جدوں چاڑھیا سی عشق دے للاریاں، ازلاں توں لگیاں سی ساقی سنگ یاریاں، پی پی کے میکدے چ متاں گئیاں ماریاں، مستیاں چ مست جیہی حیاتی اساں کٹی اے۔ مستیاں چ مست جیہی حیاتی اساں کٹی اے، جیونے دی ڈوری ویر رب اتے سٹی اے، جیونے دی ڈوری ویر رب اتے سٹی اے۔ آخری بند پیش کر رہیا ہاں کہ بالکا بخاریاں دا ویر سپاہی اے، بالکا بخاریاں دا ویر سپاہی اے، توڑ قبر تک سنگ پیراں دے نبھائی اے۔ فقر فقیری وچوں ملی سانوں شاہی اے، پیلی اساں عشقے دی پیت نال واہی اے۔ اوسے پاسے رب ہوندا فقر جیہڑی باہی اے، اکھاں ہون دسدا او ہر ہر جاہی اے۔ ملی اے قلندری فقیری دان ہوئی اے، ملی اے قلندری فقیری دان ہوئی اے، پنڈ بھاری عشقے دی سر اتے ڈھوئی اے، پنڈ بھاری عشقے دی سر اتے ڈھوئی اے۔ بہت شکریہ، مہربانی۔ السلام علیکم۔